پتہ نہیں کیسے کیسے مریض آ جاتے ہیں۔ ان مریضوں کو دیکھ دیکھ کے مجھے تو لگتا ہے میں خود ہی مریض بن جاؤں گی۔ نیکسٹ۔ آئے، آئے۔ ہائے، میں نہیں بچنا۔ ہائے، میں نہیں بچنا۔ ہائے، میں نہیں بچنا۔ اچھا، جے نہیں بچنا تے فیر ایتھے امب لین آیا؟ ہائے ڈاکٹر صاحب، او تمیز نال تے بولو۔ اچھا، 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 آپ یہاں مینگو لینے آئے ہیں؟ ہائے ڈاکٹر صاحب، او کڈی مٹھی مٹھی بےعزتی کرن ڈئے تسی۔ او میں بیمار ہاں، میرا علاج کرو، میں بیمار ہاں۔ ایہہ جس طرح دا تہاڈا حال اے نا، ایہہ دیکھو، ایہہ بیمار گھٹ تے مینوں نا کچھ ہور ای لگ رہے او تسی۔ اے ڈاکٹر صاحب، بند وی کرنا سی۔ کرو بند، مرو۔ میری بیوی تے کر دیندی ہوندی سی۔ تے میں کون آں؟ تسی ڈاکٹر ہو۔ تے فیر جو میں کہنا اوہی کرنا اے۔ اچھا جی۔ ہاں جی۔ اے ڈاکٹر صاحب، ویکھو، بخار نہیں لہندا، کدی چڑھدا اے، کدی لہہ جاندا اے، کدی اچھا، میں کردی ہاں چیک۔ کدی لہہ جاندا اے۔ ہائے۔ ہتھ کرو۔ ہائے۔ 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 لمبی لمبی سانس لو۔ ہائے۔ ہور لمبی۔ تھوڑی جیہی زیادہ۔ ہائے۔ ڈاکٹر صاحب۔ ہاں جی۔ اک گل تے دسو۔ ہاں جی، پچھو۔ ایہہ تہانوں ڈاکٹر بنایا کنے وے؟ میں اپنی محنت دے سر تے ڈاکٹر بنی ہاں۔ تے انھی دیے، کناں نوں تے لا۔ او، ایتھے اینے کو مریض آندے نیں نا، مت وج جاندی میری۔ مت وج جاندی تہاڈی۔ ہائے۔ آ کرو جی چیک۔ ایتھے، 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 ایتھے ناڑ تے ناڑ چڑھی۔ تے ایہہ اپنی حد چ رکھو نا۔ اچھا جی، اپنی حد چ ہی اے جی۔ ایہہ کی طریقہ اے؟ نہیں، نہیں۔ ویسے کہیا ذرا ایتھے ویکھو ناڑ تے ناڑ، ایتھے ناڑ تے ناڑ چڑھی اے، پتہ نہیں۔ ایہنوں پچھے رکھو۔ اچھا جی، ہیلو۔ ہائے، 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 ہائے۔ اچھا، اب لمبی سانس لو۔ ہائے، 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 ہائے۔ ہائے۔ وے مر جانیا، اپنا کنکشن تے صحیح کر۔ جی، کی مطلب تہاڈا جی؟ کنکشن صحیح، میرے اندر پتہ نہیں کلولاں پین ڈئیاں نیں، ناڑاں تے ناڑاں چڑھ گئیاں نیں، سمجھ نہیں لگی۔ بخار کدی چڑھدا، کدی لہندا، کدی چڑھدا، کدی لہندا۔ جیویں تے تیریاں حرکتاں نیں نا، بخار انج ای چڑھدا لہنا اے۔ تے تسی کاہدے ڈاکٹر ہو؟ مینوں صحیح کرو نا۔ اپنا نام لکھواؤ۔ ہائے، ہائے، لکھو جی نام میرا۔ دسو۔ لکھو۔ دسو تے لکھاں گی نا۔ ہائے، لکھو گے تے لکھاواں گا نا جی۔ ہائے، لکھو۔ مرو وی نا، دسو۔ ہائے، لکھو۔ ہائے، کی لکھیا جے؟ ہائے۔ ناں دسو گے تے میں لکھاں گی نا۔ اچھا جی، تسی لکھو گے تے میں لکھاواں گا نا جی۔ اوئے ہوئے، کیہڑے کیہڑے مریض آ جاندے نیں میرے کول۔ ہائے۔ نام لکھوا۔ ہائے، شکر کرو تہاڈے کول مریض آ گیا اے۔ ہائے، لکھو جی میرا ناں۔ دسو۔ لکھو جی، مہر شکیل بھٹی۔ ہائے۔ ایہہ کی اے؟ مہر وی ہو تے بھٹی وی ہو، کی حساب اے؟ جی، حساب بڑا سوکھا جیہا جی۔ ابے ولوں مہر آں تے اماں ولوں بھٹی آں۔ مرو، اک ناں لکھوانا اے۔ اچھا، چلو اک ناں لکھ لو۔ دسو۔ لکھو، مہر شکیل لکھ لو۔ اچھا۔ آ بھٹی کڈھ دیو اگوں۔ اچھا، تے کتھوں آئے ہو؟ میں جی؟ ہاں جی۔ میں جی پیڑے والے توں۔ پیڑے والے توں، اوہ کتھے اے؟ آ پیڑے والا، اوہ ناں سنیا اے، حجرہ شاہ مقیم؟ ہاں، ہاں، سنیا، اوہ میں سنیا۔ اک جٹی عرض کرے۔ ہاں جی، ہاں جی۔ اوہدے نال ای ساڈا پنڈ اے جی۔ اچھا، اچھا۔ پیڑے والا۔ صحیح ہو گیا۔ بڑا وڈا پنڈ اے۔ ہائے۔ اچھا، تے تہانوں نا انجیکشن لگنا اے۔ ہائے، انجیکشن۔ نہیں، نہیں، میں انجیکشن نہیں لوانا۔ میں انجیکشن نہیں لوانا۔ میں انجیکشن نہیں لوانا۔ اک مہینہ پہلے وی ڈاکٹر نے ایتھے لایا سی۔ ہائے، اودوں وی پورا مہینہ میں ستا نہیں۔ تے ہن وی ایہی لگنا اے۔ ہائے نہیں، تہاڈی مہربانی، اپنی صحت ورگا ٹیکہ لاؤ ڈاکٹر صاحب۔ ڈاکٹر کون اے؟ ڈاکٹر تسی ہو۔ تے فیر جو میں کرنا اوہی ہونا اے۔ ہائے۔ صحیح ہونا اے کہ نہیں؟ ہاں جی، صحیح ہونا۔ تے ٹیکہ لوانا پینا اے۔ ٹیکا نہ لاؤ، مینوں گولیاں دے دیو۔ اچھا بچو، گولیاں تو تمہیں میں دے رہی ہوں، کیا یاد کرو گے، لیکن ٹیکا تو تمہیں لگنا ہی لگنا، وہ بھی اوتھے۔ ہائے، اللہ معاف کرے، ایہہ ڈاکٹر گھٹ تے نرس بہتی لگن ڈئی۔ ایہو جیہیاں نرساں ہسپتال چ ستے پئے مریض نوں کہہ رہیاں ہوندیاں نیں، اٹھو، نیند کی گولی کھا لو۔ ہائے۔ اچھا، یہ گولیاں ہیں۔ ہاں جی۔ 72 گولیاں ہیں۔ ہیں؟ ہاں۔ 72 گولیاں؟ ایہہ کنے کھانیاں نیں؟ ڈاکٹر کون ہے؟ ڈاکٹر تسی ہو جی۔ تے جو میں کہنا اوہی کرنا ہے۔ مریض کون ہے؟ مریض میں واں جی۔ صحیح ہونا ہے کہ نہیں؟ ہونا ہے جی۔ تے گولیاں کھانیاں پینیاں نیں۔ گل تے پیار نال کرو، مریضاں نال گل پیار نال کری دی، اللہ پتہ نہیں کیہڑے پاسے شفا دے دیوے۔ میں پیار نال گل کردی ہاں۔ جی۔ ایہہ گولیاں کھانیاں تسی۔ اچھا جی۔ جی، تے ایہہ نال ٹیکا لوانا۔ نہیں، نہیں، اللہ دا۔ ایہہ وی اوتھے۔ اللہ دا ناں جے، مینوں ٹیکا نہ لاؤ، پیسے جنے میرے کول مرضی لے لو۔ میں ٹیکا نہیں لوانا، اللہ معاف کرے۔ صحیح ہونا ہے کہ نہیں؟ ویسے تسی وی کوئی آ کرو، اپنی صحت دے مطابق ٹیکا رکھو۔ جنی تہاڈی صحت ہے، تسی اوہدے نالوں وڈا تے آپ ٹیکا رکھیا ہے۔ میری صحت دا ٹیکے نال کی تعلق ہے؟ توں ٹیکا لوانا ہے کہ نہیں؟ نہیں، میں ٹیکا ایہہ نہیں لوانا میں۔ ایہی لوانا ہے۔ نہیں، میں ویکھو جی، میں ایہہ نہیں لوانا۔ ٹیکا تے ایہی لگنا ہے۔ تہاڈی مہربانی، میں گولیاں کھا لاں گا۔ ٹیکا میں نہیں لوانا۔ ڈاکٹر کون ہے؟ ڈاکٹر تسی ہو جی۔ تے فیر جو میں کہنا اوہی کرنا ہے۔ مریض کون ہے؟ کون ہے مریض؟ مریض میں واں۔ تے فیر صحیح ہونا ہے کہ نہیں؟ ہونا ہے۔ تے فیر اوہی کرو جو میں کہہ رہی ہوں۔ ڈاکٹر کون ہے؟ میں ہاں۔ فیس کنے لینی ہے؟ میں۔ تے جو میں کہہ رہی ہوں اوہ کرو نا۔ تے صحیح کنے ہونا ہے؟ صحیح میں ہونا ہے۔ ایہہ لگنا ہے تے صحیح ہونا ہے۔ نہیں، ایہہ نہ لاؤ، کوئی چھوٹی سرنج والا مینوں لاؤ۔ چھوٹی سرنج والے اسی ٹیکے رکھدے ہی نہیں۔ نہیں، اللہ دی قسم، میں زیادہ درد نہیں ہوئے گی۔ اک ٹیکے نال تسی صحیح ہو جاؤ گے، ساری زندگی بخار نہیں چڑھے گا تانوں۔ ٹیکا نہ لاؤ، تہاڈی مہربانی، مینوں ایہہ ٹیکا نہ بس لاؤ۔ ہور تسی جیہڑا مرضی مینوں لا لیو ٹیکا۔ ایہی ٹیکا لگنا ہے تے صحیح ہونا ہے۔ اچھا، میری بات سنو، یہ ٹیکا آپ کو بعد میں لگاتی ہوں، پہلے مجھے آپ یہ بتاؤ کہ شادی شدہ ہو؟ ڈاکٹر صاحب، شادی شدہ؟ میریاں تن شادیاں ہوئیاں سن۔ ڈاکٹر صاحب، کیہنوں کہہ رہے ہو؟ نہیں، نہیں، میں کچھ نہیں کہہ رہی، میں تہانوں ایہہ کہہ رہی ہاں کہ تن بڈھیاں تہاڈے کول ہی ہونیاں نیں نا۔ ہائے، ڈاکٹر صاحب، کی پچھ لیا جے؟ ایہہ بڑی دکھی کہانی ہے، میں تہانوں کی دساں۔ تسی انج کرو، میں ڈاکٹر ہاں، تسی مینوں اپنا اک اک دکھ دسو۔ ڈاکٹر صاحب، اصل چ گل ایہہ وے، میری جیہڑی پہلی بڈھی سی نا، ہاں جی۔ چنگی بھلی کپڑے دھون ڈئی سی۔ اچھا۔ کپڑے دھو کے بالٹی چکی ہے۔ اچھا، اچھا۔ حالانکہ میں اوہنوں کہیا وی ہے کہ میں کہیا بالٹی میں چھڈ آؤنا۔ کہندی، نہیں، نہیں، میرے ہوندیاں تسی لے کے جاؤ، گل چنگی تے نہیں۔ ہاں، بالکل صحیح کہہ رہی سی۔ بالٹی کوٹھے تے لے کے گئی ہے، کپڑے کوٹھے تے سکنے پا رہی، بس بنیرے توں پیر تلکیا ہے، ٹھاہ تھلے آ کے ڈگی ہے جناب، دماغ پھٹیا، تھاں تے مر گئی۔ ہائے۔ بہت دکھ ہویا مینوں سن کے۔ ہاں، تے دوسری تے تہاڈے کول ہی ہونی ہے نا؟ ہائے ڈاکٹر صاحب، دوسری دا تہانوں کی دساں؟ تسی مینوں وی دس دیو۔ صرف ایہنے کہیا مینوں چاہ بنا دے، کہندی میں نہیں بنا کے دینی۔ بندہ ساں، غصے نال اک چپیڑ کڈھ ماری۔ اچھا۔ اندر گئی ہے، جا کے زہر کھادا سو، تھاں تے ہی مر گئی۔ دوسری وی مر گئی؟ ہاں جی۔ اوئے ہوئے۔ پک نا تیسری تے فیر تہاڈے کول ہی ہونی ہے نا۔ مر پراں نی۔ ڈاکٹر صاحب، تہانوں کی دساں؟ تسی مینوں وی دس دیو۔ ہائے، تیسری نوں میں ڈانگاں مار مار کے مار دتا ہے۔ اوہ کیوں؟ اوہ زہر نہیں سی کھاندی۔ زہر نہیں سی کھاندی؟ ہاں جی۔ تہاڈے نال تے بہت ظلم ہویا تے مینوں بہت تکلیف ہوئی ہے سن کے۔ ہائے، جنی کو تہاڈی صحت، تہانوں کنی کو تکلیف ہوئی ہونی ہے۔ ہائے۔ اچھا، مینوں سن کے دکھ تے بہت ہویا تہاڈا، اللہ دا حکم ہے۔ ہائے۔ اگوں اللہ تہانوں ہور دے گا۔ ہائے۔ باقی ہن میری گل سن لو، ایہہ جیہڑی میں تہانوں دوائی دتی ہے نا، ہاں جی۔ ایہہ تسی بنا نانگا، ہاں جی۔ پراں تے مرو۔ ایہہ تسی بنا نانگا روٹین نال تن ٹائم کھانی ہے۔ اچھا۔ ٹھیک ہے، تے احتیاط نال، نانگا نہیں ہونا چاہیدا، نہیں تے دوبارہ تہانوں کورس کرنا پئے گا۔ اچھا جی۔ ٹھیک ہے؟ اچھا۔ باقی تہانوں میں اگوں چیک کر لیا، پچھے توں تہانوں میں چیک ہی نہیں کیتا۔ تے کرو نا، تسی کرنا ہے۔ ہائے، جسم سارا انج وچوں اگاں نکلن ڈئیاں نیں۔ سارا کچھ سیٹ ہو جائے گا۔ ہاں۔ ہائے۔ سانس لو لمبی۔ ہاں۔ تھوڑی جیہی ہور۔ ہاں۔ تھوڑی جیہی زیادہ؟ ہاں۔ اچھا، تے تھوڑا جیہا کھڑے ہووو تسی۔ ہاں۔ اک منٹ۔ ہاں۔ ہائے، ہائے، ہائے۔ نو، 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 نو۔ مزید اچھی تے فنی ویڈیوز دیکھن واسطے تہاڈے اپنے چینل بھٹی دا ڈیرہ نوں لائک، فالو، شیئر تے سبسکرائب ضرور کر لو تاکہ ساڈیاں آن والیاں اچھی تے فنی ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ شکریہ۔